دعوت دیتی لڑکیاں کر لگی گال سنا 40 دی تکبیر اولا دے نال نماز ادا چکر 40 دی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے پچھو تکبیر اولا دے نال نماز ادا کر اللہ اکبر کبیرہ کو زمانہ ہوندہ دور ہوندہ بی بی 4 دیواری دے اندر بیٹھے یا اللہ دا قرآن سنے دی یا میٹھے محمد دا فرمان سنے دی آگے امیر عمر دے پچھو وانیا 40 دی نماز ادا کر تکبیر اولا دنال نماز ادا کر جوان 40 دیوارا تکبیر اولا دنال نماز شروع کر دیتے سی اللہ اکبر کبیرہ بی بی مسلح بچھا کے بہ گئی ہے آجی اللہ یہ تک میں جنیاں ہن مہربانی فرما چاہ دل کو پھیرن والا تو ہی بی بی مسلح بچھا دعا بیٹھی منگ دیئے بی بی مسلح بچھا دامن پھیلا اللہ دی بارگاہ دے اندر دعا بیٹھی کریں لیے ربا یہ تک جنیاں ہن مہربانی چاہ فرما ربا دل کو پھیرن والا تو ہی قربان ونیا میں بی بی دے جتے مبارک تو اپنے گھر دے اندر بے کے 4 دیواری دے اندر بے کے مکان دے اندر بے کے فرمایا اللہ دے قرآن دی تبلیغ بیٹھی کریں لیے سونے نبی دے فرمان دی تبلیغ بیٹھی کریں لیے نوجوان فرمایا نماز دے اندر لگی ہے یہ میرے 40 دیوارہ مکمل دینا فرمایا ونی کو آکو میں تیرے نال نکاح کرنا چاہن دیا میں تیرے نال شادی کرنا چاہن دیا فرمایا بی بی دا پیغام آگے آکن لگے ان میں کوئی دنیا دا ہوش نہیں رہ گیا پہلے دنیا والے دنال محبت رکھے نام ان جنہ دا مسلح دے ہوتے آ گیا ان مخلوق دی محبت دل وچو نکل دے خالق دی محبت آ گئی ہے رب کریم دی محبت آ گئی ہے پیدا کرن والے خدا دی محبت آ گئی ہے میاں جدہ بیبیاں ہوں دیان جدہ عورتاں ہوں دیان جدہ دھیاں ہوں دیان دھی گھر دے اندر باندھی آئی اللہ دے قرآن دی تلاوت کریں دی آئی دھی گھر دے اندر بیٹھے تبلیغ کریں دی آئی دھی گھر دے اندر بیٹھے حیاء دا دامن پکڑیں دی آئی اللہ دی قسم رب دیا رحمتہ واسکم دیان اللہ فرمے دے حیاء والی زندگی گزارن تیرا کم ہے تیرے نسل کو آباد کر دینا میں رب کریم